الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين. أما بعد، أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. كل نفس ذائقة الموت. صدق الله العظيم وصدق رسوله النبي الكريم الأمين، ونحن على ذلك لمن الشاهدين والشاكرين، والحمد لله رب العالمين. إن الله وملائكته يصلون على النبي، يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. محبت نال حضرت ذات درود پاک. اللهم صل على سيدنا ومولانا محمد وعلى آل سيدنا ومولانا محمد وبارك وسلم وصلوا عليه. الصلاة والسلام عليك يا رسول الله، الصلاة والسلام عليك يا حبيب الله، الصلاة والسلام عليك يا رحمة للعالمين، الصلاة والسلام عليك يا خاتم النبيين. ساکو سرہمی مٹھ مدنی دے، ساڑھے حالت کرام ہزار تھی سر، صدیق عمر عثمان علی، ساڑھے حامی چارے یار تھی سر. ہو سی کار دی گرمی وچ محشر دے، سرکار تھی سر، جند سر تابش پڑھتے ہیں، اندے لب حل سر بڑے پار تھی سر. حمد و صلاۃ و بعد محترم مکرم معزز سامعین کرام، واجب الاحترام بزرگوں، دوستوں، نوجوانوں، السلام علیکم. آپ کو پتہ ہے تو علم دے اندر ہے جو یہ محفل اس سال ثواب دی محفل ہے. سارے بزرگ عبد الرحمن انہاں دی والدہ صاحبہ اس دنیا تو پردہ فرما گئی. دعا کرو گے اللہ تعالیٰ محمد صاحب دی قبر ہوتی رحمتہ نزول فرماوے. اسا تمام دوست صاحبہ کٹے ہی نیت نال تھے ہیں کہ سارے رل کے بحثوں، قرآن پاک دی تلاوت کرے سوں، کلمہ شریف پڑھ سوں، درود پاک پڑھ سوں. اللہ قرآن دے صدقے، درود دے صدقے، اللہ کلمہ دے صدقے اما مرحومہ دی قبر دوتے رحمتہ نزول فرمے سی، فرمے سی. حضرات محترم چند منٹ دی حاضری ہے کیونکہ خصوصی خطاب حضرت علامہ مولانا پیر ضیاء مرتضیٰ صاحب تشریف ہیں کہ آمن والے ہیں. بس انہاں دے آمن تک میں اپنی حاضری پیش کرے ساتھ تمام دوست احباب محبت نال سبحان اللہ علامنے تے خاموشی دے نال نہیں بہونا. اے نہ سمجھائے جو بھئی پتہ نہیں مولوی کتنا ٹائم گھن ویسن ٹائم دی انشاءاللہ اور جڑا پابندی تھی ویسی جی میں ہی ٹائم ختم دا دیتا ہوا ہے اور ٹائم دوتے ہی ختم پڑھاون دی کوشش کرے سو. حضرات محترم اللہ پاک نے قرآن پاک دے اندر فرمائے کل نفس ذائقۃ الموت، موت دا ذائقہ ہر روح نے نفس نے چکھنے. تے اس دنیا دے اتے جیڑا بھی آئے وہ ملنا ضرور ہے. تے اللہ پاک نے قرآن پاک دے اندر فرمائے کہ اینما تکون یدرککم الموت ولو کنتم فی بروج مشیدہ، کہ تسا جی ہو جے ہی لوہے دے کوٹ دے اندر ہی لکے ہوئے کیوں نہ ہو، جی ہو جے محل دے اندر ہی کیوں نہ لکے ہوئے ہو. فرمایا موت تو آپ کو تھوئی ہی آونے. جنن انسان کو موت آونی ہے تو سب کو موت دی فکر کرنی چاہیے. سرکار مدینہ صلی اللہ علیہ وآلہ وسلم دا فرمان علی شاہ نے فرمایا انسان ذرا سوچ یہ موت تے موت دے فرشتہ تے کو روزانہ ہی آواز دے دے. ساکو روزانہ آواز دے دے کہ اے انسان ذرا دنیا دے اتے سوچ سمجھ کے چل. زمین آدھی ہے میں تے اکڑ اکڑ کے نہ چل تے میرے وچ آوڑے. اے انسان تو پیر اٹھا اٹھا کے چل دے، کیا تو
زمین تے اتے چل دے زمین کو پھاڑ دے سے تے آسمان کو پکڑ گھن سے نہیں زمین آدھیے اے انسان ذرا آجزی دے نال چل ذرا اپنے سر کو جھکا کے چل تے میلے وچ آمنے تے انسان ذرا سوچ سرکار مدینہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا جنن انسان دنیا تمہیں دے انسان نیک عمل کر کے بیندے جنن قبر دے اندر بیندے اس زمین دے اندر بیندے زمین کو ایویں گلکڑی بیندیے ایویں مل دیئے جویں ایک دوجے دے نال انسان دوست محبت دے نال مل دے یا ایک بچے کو اپنی ماں گود دے اندر پھاکل پاتے فرمایا جتنا گھٹیں دیئے لیکن ان پتر کو محسوس نہ کیدا جو محبت اظہار زیادہ تھی دے فرمایا زمینی آدھی مرحبا تیرا آورا میرے اندر بہت اچھا ہے دنیا دے ہوتے تو اچھا کام کر کے ہے آج میں کو بھی دیکھ میں تیرے نال کیا دو برتاؤ کرینیا کیا جو سلوک کرینیا حضرات محترم جے انسان اچھا ہوں دے نیک عمل کرن والا ہوں دے فرشتے بھی جڑے آندے ہوں دے کون سوال جواب واسطے جڑے سوال جواب اچھے تھی ویرن او بندہ کامیاب تھی ویندے فرشتے بھی آدن اے انسان تو کامیاب ہو گئے اے انسان تے دنیا دے ہوتے اچھے عمل کی دینی ہون اسا تیرے بنو سوال جواب کھن کی دین ہون تو ایوے سموان جوے سجیے دھولن جڑا ہے او سمدیے سیج دے ہوتے حضرات محترم سرکار مدینہ فرمایا او بندہ جنن سجد سمدے فرمایا او کوئی کو جنت دے وچوں اللہ تبارک و تعالی ایسی دلکش ہوا بھیجیں دے ہوندی قبر دے اندر او بندے کو راحت سکون مل دے میرے آقا فرمائے او بندے کو راحت سکون مل دے نیندر دے اندر آویں دے فرمایا ایو جئی نیندر جی میں ڈکھن دے ہوا کھل دیے گرمیاں دے اندر بندے دی جتنی تھکاوٹ ہوے نیندر آندی ہے آنکھ ہوے کھل دیے جڑے صبح دا ٹائم ہوے فرمایا ای نہیں مثال ہے بندے دی جنت عمل کرن والا ہے جنت دی ہوا جویں کھلسی راحت سکون کو مل سی قبر دے اندر بندے دی اکھ لگ سی قیامت قائم تھی سی بندے دی اکھ کھل سی بندہ سی میں ہونے نہ ستا حالانکہ کئی سو سال کئی صدیاں گزر گئے اوزل بندہ سی میں ہونے دا ستا کیا ہوگے رب دے طرف آواز سی اے انسان ہن میری بارگاہ دے اندر تے حاضر ہونے حضرات محترم وقت کو یاد کرو جنہ نہیں اللہ دی بارگاہ دے اندر حاضر تھی سو تے انسان تیرے کول اچھے عمل ہو سن اللہ بھی راضی اللہ دا محبوب بھی راضی ایوہ سے دنیا دے اندر حضرت عثمان غنی رضی اللہ تعالی عنہ سیاب دلان چلے نا قبرستان دے وچوں گزرے نا آپ اتنا روے نا داڑھی مبارک حجمت نال تر تھی ونیا حضرت عثمان غنی رضی اللہ تعالی عنہ سیکنو دوستان نے پوچھنا کیتا آئے عثمان غنی کیا وجہ ہے اسا اتنا کیوں رو دے جو اتنا پیجا دے نوھیروں دے جن قبرستان دے وچوں گزر دے وے تو سا اتنا رو دے وے لیکن سارا اج حال کیا ہے اسا قبرستان دے وچ بیٹھے ہوندے آئے اسا بٹا لیندے آئے دنیا دے گالی کریں دے آئے اسا اتے کوئی اچھا کا نہیں کریں دے حالانکہ وہ عبرت دی جا ہو دیئے سب کو سوچنا چاہیدہ ہو دے سارے جڑے بزرگ سارے نال رحمان والے سارے عزیز و اقرابا سارے خوشیاں دے اندر شریک ہوار والے سارے کو جدا ہو کے قبرستان دے اندر مدفون آج او بھی آگے کل اسا بھی آوڑے سوچنا دا اے مقام ہو دے لیکن اسا اے گالی نہیں سوچیں دے ساکو او بھولنے ساکو دنیا دے گالی یاد ہونے حضرات محترم حضرت عثمان غنی جنن آپ قبرستان دے اندر ونیا اتنا روینا داڑھی مبارک تھی ونیا حضرات محترم انہیں کو کچھ نہ کریں اے عثمان اتنا کیوں نہ دے کیا وجہ ہے آپ نے فرمایا اے لوگوں تو کتا کہ نہیں فرمایا اے جگہ ہے جتھے کل میں رونا فرمایا جڑا اتھے کامیاب قبرستان دے اندر فرمایا اے پہلی منزل ہے دنیا دے کو ونجن دی پہلی اے منزل ہے جڑا بندہ اتھے کامیاب تھی گے وہ کبھی کامیاب ہے
دستیاب کہ نہیں دیکھو صحابہ دا کیا طریقہ ہے دیکھو بزرگاں دا کیا طریقہ ہے حضرات محترم جڑے اچھے اعمال کرن والے ہیں جنہاں دے متعلق اللہ فرمیندے فرمایا اے او لوگ جنہاں کو میں جنت عطا فرمے سا جنہاں کو حضور نے جنت دی ٹکا دنیا دے اندر دے لیتی ہے میرے دوستو او اتنا روون دا زور دینے اتنا رونے